خدا جدی امی نے دس کے بھیجا نا پترہ میں تینوں ساری زندگی پالی آئی حضور دے لنگر تے سن نہیں ماں دا پتر بولے سبحان اللہ۔ میں دعا کرنا شادی سادات کرام میرے دائیں بائیں ماشاءاللہ تشریف فرما موج لگی میری یا اللہ جڑا اچھا بولے آج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے ہون جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہون جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے نا جاگ دے محفل چی حضور دا دیدار نصیب ہو جاوے ماشاءاللہ ہون کامے تھے رکھیا جی بھائی اللہ نے رجا فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پروردگار نے فرمایا کائنات دے اندر ایک دن ایسا بھی آنے والا ہے فرمایا نہ کوئی بلندی رہے گی نہ کوئی پستی رہے گی نہ کوئی خم رہے گا نہ کوئی مستی رہے گی نہ کوئی شہر رہے گا نہ کوئی بستی رہے گی نہ چڑیاں دا چہچہانا رہے گا نہ پھلاں دا لہلہانا رہے گا نہ کوئی تاج رہے گا نہ کوئی تخت رہے گا نہ کوئی شاہی رہے گی عرض کی دیا اللہ پاکی کی رہے گا فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فرمایا کوئی شاہی نہیں رہے گی تیرے مالک دی بادشاہی رہ جائے اللہ فرماندہ کچھ نہیں رہے گا ایک میری ذات میرا جلال تے میرا اکرام باقی رہ جاوے گا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ عرض کیتی یا اللہ تو سننا ہے تے میں نے بھی سنن والا بنایا تو ہوا السمیع البصیر ہے تے سانو بھی سمیع و بصیر بنائے تے تیریاں قدرتاں دا ظہور وجود انسانی دے اندر ہے تے تو روے زندہ تے میں جمع مر تے جے کدے میرا دل کرے میں بھی نہ مرا میں بھی زندہ ہی رہاں اللہ فرمایا ایدہ بھی کلیہ رکھے ہے تسی حولہ بولو سبحان اللہ بار آباد بالکل نہیں جانی چاہی دی ہاتھ نہیں چکنا مات کدھر کو شہید نہ ہو جائے اللہ نے رجا فرمایا من عامل صالحا من ذکر او انثى فهو مؤمن فلنحيينه حیاتا طیبا اللہ نے فرمایا بندیا سارے مٹ جانا ہے میں باقی رہنا ہے فرمایا جے باقی رہنا چاہنا ہے یاری میرے نلال ہے مرن تینوں بھی نہیں دیوا کوئی کلی ہے یاری میرے نلال ہے تے مرن تینوں بھی نہیں دیوا گا پھر فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً تینوں انی پاک زندگی دیوا گا ترجمہ کروا کے دیوا حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو لو سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا ثابت صدق قدم اگیرے تائیوئی رب لبھیوے لولو دے وچ ذکر اللہ دا ہر دم پیا پڑھیوے ظاہر باطن این عیانی مینوں ہو پیا سنی وے وہ نام فقیر تینا دا پاہو قبر جنا دیجی
مالک نہ لگ جاوے او پھر مردے نہیں. اللہ فرماتا میں زندہ رہنا ہے، جے زندہ رہنا ہی تے یاری میرے نال لا لائے. حضرت پیر میر علی شاہ گولڑے دا تاجدار چشتیاں دا امام فخر و سادات ایک دن گولڑے شریف دے ریلوے سٹیشن تے جا رہے، صبح صبح سیر کر دے، تسبیح پڑھ دے. انگریز دا دور حکمرانی، انگریز شکار کرن واسطے بندوق لے کے نکلیا. انگریز نے ویکھیا کہ بابا جی تسبیح پڑھ دے آ رہے تھے، انہیں پہلی بار تسبیح ویکھی، تسبیح پکڑ کے کہندہ ایک ہی ہے. آپ وہ دی بندوق والے اشارہ کر کے فرماندے نے ایک ہی ہے. انگریز کہنے لگا ہے میرا ہتھیار ہے. تو پیر میر علی شاہ صاحب فرمان لگے اے میرا ہتھیار ہے. شاہ جی وہ بڑی حیرت نے تسبیح وال ویکھ کے کہنے لگا بابا جی یہ دن کی کر دے ہو؟ آپ وہ دی بندوق والے اشارہ کر کے فرماندے نے تسی یہ دن کی کر دے ہو؟ انگریز کہنے لگا بابا میں تینوں کر کے دکھا دینا. سامنے درخت پرندہ چہچہا رہا، انگریز نے نشانہ لے کے گڑے بڑے گولی چلا دیتی. گولی پرندے دے سینے سے جا لگی، پرندہ پھڑ بڑا کے زمین سے ڈکے مر گیا. انگریز کہنے لگا بابا جی میں دینا لے ایک کرنا وا. آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کھول گئی، پرندے نو تسبیح لگائی، پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا. فرمایا میں دینا لے ایک کرنا جنہ دی یاری مالک نہ لگ جائے. پھر مردے نہیں، وہ ٹھوکر مار کے مردہ ہی زندہ کری جا دے نے. اللہ فرماتا ہے یاری میرے نہ لا جائے تو چاہنے زندہ روے. پھر نام فقیر تنا دا باہو قبر جنا دی جیوے ہو. مرنا تے ہے، یہ تے پکی بات ہے مرنا ہے. سیانے کہندے نے کسی دے سیرے چڑھ کے مر جائیے کہ مل پہ جاوے تیری موت دا. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے کو غلام خریدیا. غلام نے خرید کے گھر لے آکے فرماما لگے میں تینوں اس واسطے خرید کے لے کے آیا کہ میں جب صبح اٹھیا کرا تو میں نے موت یاد کرایا کر. غلام نے صبح اٹھ کے تو روز کہنا حضور موت یاد ہے؟ فرمانا یاد ہے. عرصہ گزر گیا، ایک دن غلام نے موت یاد کرائی تھی. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فرمایا منو تے موت یاد ہے پر تو آزاد ہے. انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور کو غلطی کو کوتاہی کو گناہ ہو گیا تو دسو. فرمایا نہیں. عرض کی تھی پھر منو آزاد نہ کرو، منو جگ دیاں آزادیاں نالو تیرے ہوئے دی غلامی چنگی. آپ نے فرمایا بیلیا ہن تیری لوڑ نہیں نہ رہی. انہیں عرض کی تھی حضور جے میں ٹر گیا تے موت کون یاد کراوے گا؟ تواڈی ضمیر تے دستک دیون لگا. حضرت عمر فاروق رو پے تے آپ نے فرمایا میں صبح جو آئینہ دیکھیا تے آئینے دے وچ میں جدو اپنے آپ نو ویکھیا تے میں ویکھیا میری داڑھی چ ایک چٹا وال آ گیا. فرمایا ہن تیری لوڑ کوئی نہیں، جدو چٹا وال ویکھیا کراں گا آپے موت یاد آ جایا کرے گی. ایک چٹا وال داڑھی چ آیا تے موت قریب نظری آ گئی. اتھے ساری داڑھی چٹی ہو گئی، پتہ ہی نہیں کہ موت ہونی ہے، کدے یاد ہی نہیں آئی. اسی بھول گئے آخرت نو، پر قرآن سانو بار بار آخرت یاد کرا رہے. اللہ فرماتا وَلِن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا. تیاری کر کے رکھی، سامان بند کے رکھی، بکل مار کے کسے ویلے بھی ٹرنا پہ جانا. سامان بند کے رکھی، تیاری کر کے ہر ویلے رکھی. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے دا بڑا مٹھا جا رنگ پیش فرمایا. لے چلا میاں صاحب دے دربار تے بھی گئی. عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے دنیا نالنا، دنیا نالنا گئی کسے ٹر گئے اکلے اوہو چنگے جنہ چھنڈ رکھے اس دھوڑوں ہاتھ پلے. اوہو چنگے جنہ چھنڈ
کھڑ رکھے اس دھوڑوں ہاتھ پلے نوجوانوں جنہوں یقین نہیں ہوتا کہ میں بھی مر جانا ہے تو ساری زندگی عیاشی کرنے والا ہوں اور حضور جڑے بلے آخری بیلا آ جاندہ ہے اس ویلے ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاندے اس ویلے حکیم نبضاں پھڑیاں رہ جاندے اس ویلے کدے ماں وال بے خدائے کدے باپ وال بے خدائے کدے یاراں بیلیاں وال بے خدائے کدے انگ ساکاں وال بے خدائے آج کوئی بچا لے آج کوئی بچا لے پر اس ویلے کون بچاوے میاں صاحب فرما دینے تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدوں جاسی جان اکیلی دیوالی نے فرمایا مرن والا ڈبن والے دی طرح ہوندا ہے جی میں ڈبن والا ہاتھ مار دے کوئی چیز ہاتھ چ آ جائے اج میں بچ جاواں مرنا والا بھی کدے موت کدے باپ کدے یاراں تے ویراں ول ویکھ دے اج مینوں کوئی بچا لے پر جڑے ویلے روح نکل جاندی ہے تھوڑی دیر سارے رو لیندے نے بڑے بڑے قریبی رشتہ دار بھی کہندے نے جنازہ جلدی رکھیا جے اساں بڑی دور واپس جانا ہے جڑے ویلے پھٹے تے رکھ لیا جاندا ہے تیری بوسکی دا قمیض نو کٹ کے اتاریا جاندا ہے اس ویلے گھڑی بھی اتار لیندے تیری انگوٹھی اتار لیندے تینوں غسل بھی بیگانے لوگ دے کے جاندے نے تینوں کفن پہنا کے جڑے ویلے قبرستان لے جاندے نے تے جنازہ پڑھ کے جڑے ویلے قبر تے رکھن دا ویلا آندا ہے تے قبر تے رکھ کے کہندے نے لے بیلیاں اگے تو جانے تیرے اعمال جانن اس ویلے کوئی کہندا باپ بڑا چنگا سی کوئی کہندا شوہر بڑا چنگا سی کوئی کہندا ویر بڑا چنگا سی کوئی کہندا یار بڑا چنگا سی سارے مٹھی مٹھی دی پاک جڑے ویلے ٹردے کہندے نے لے بیلیا اگے تو جانے تیرا رب جانے نیازاں فرما دے نے لپی بکی مٹی پاکے تے کر دے دے ایر اچھرا پڑھ درود گھرانوں آندے تے مڑ نہیں پاندے پھیرا نعرہ تکبیر دوویں ہاتھ اٹھا کے نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ حیدری نعرہ تحقیق آستانہ علیہ چورا شریف سبحان اللہ وقت دا بادشاہ رات نو لیٹن لگا تے اچانک سردیاں دی رات تے انہیں کھڑکی کھول کے باہر سڑک وال ویکھیا سڑک تے ایک درویش بیٹھا ہے اس درویش کو لے کر پھٹیا پرانا کمبل ہے ادھا کمبل انہیں زمین تے بچھایا تے ادھا اوپر لے کے تے لیٹ رہا شاہ جی بادشاہ نو خیال آیا کہ میں وقت دا بادشاہ میں ہیٹر والے کمرے چ محملی بستر تے لیٹن لگا اے بابا سڑک دے کنارے سردیاں دی یخ بستا رات تے اے لیٹ رہے تے کمبل بھی پھٹیا تے پرانا تے باریک کمبل ہے انہوں نیند کیویں آوے گی رات گزری جویں گزری صبح ہوئی تے بادشاہ نے کسی غلام نو بھیجا کہ او جڑا سڑک تے درویش ہے انہوں ذرا بلا کے لیا درویش جدو بادشاہ دے دربار چایا نا تے بادشاہ نے بڑی نخوت دے نالوں نے پوچھا کہ بھائی تیری رات کیویں گزری بادشاہ دے ذہن چ خیال ایسی کہ اے درویش کہے گا کہ مینوں بڑی سردی لگی مینوں کو کمبل خرید دیو پر درویش نے تے بادشاہ دا مان ہی توڑ کے رکھ دیتا بادشاہ نے پوچھا بابا جی رات کیویں گزری تے درویش بول کے کہنے لگا بادشاہ کچھ تیرے جی گزر گئی کچھ تیرے نالوں چنگی گزر گئی
کچھ تیرے جائی تے کچھ تیرے نال چنگی گزر گئی. بادشاہ نے حیران ہو کے آکھیا بات تو ساری رات پھٹے پرانے کمبل چ گزاری, میں ہیٹر والے کمرے چ گزاری, تیری رات میرے ورگی کیویں گزر سکتی ہے؟ پھر میرے نالوں بھی چنگی. درویش کہنے لگا بابا جدو رات, کہنے لگا بادشاہ جدو رات ہوئی نا تو اپنے محملی بستر چ لیٹ گیا تے میں او سڑک دے کنارے پھٹیا پرانا کمبل لے کے لیٹ گیا. تیری بھی اکھ لگ گئی تے میری بھی اکھ لگ گئی. تو بھی سو گیا تے میں بھی سو گیا. ستیا تینوں نہیں پتا میں محلے چ ستا تے مینوں نہیں پتا کہ میں سڑک تے ستا. ادھی رات تک تو بھی ستا رہا تے میں بھی ستا رہا. پر جدو ادھی راتوں رات ڈلی نا تو ستا ہی رہ گیا تے میں اٹھ کے اللہ اللہ کرنا شروع کر دیتی. او جڑی ستیا گزر گئی اکو جی گزر گئی, جڑی او دی یاد وچ گزر گئی تیرے نال چنگی گزر گئی. جڑی او دی یاد وچ گزر گئی او تیرے نال چنگی گزر گئی. میری ملت دے نوجوانوں, اج دا نوجوان چوک وچ کھلو کے ساری رات جاگ لیندا ہے. فیکٹری چ اوور ٹائم لگانا پہ جے رات نیند نہیں آتی. اللہ نہ کرے کاروبار چ گھاٹا پہ جاوے بندے نوں ساری رات پریشانی نہ نیند نہیں آتی. یار سجن بیلی آ جان, کوئی ہمسائے آ جان, کوئی آن گوانڈ والے آ جان, کوئی انگ ساک رشتہ دار آ جان, بندہ ساری رات سردیاں دی لمبی رات گپا مار کے گزار دے. پیٹ چ درد ہوئے بیماری آ جائے تے بندہ ہائے کر کے ساری رات جاگ لینا. اللہ فرماتا ہے یاراں لی بھی جاگ لینا ہے, انگ ساکھاں لی بھی جاگ لینا ہے, کاروبار لی بھی جاگ لینا ہے, یاراں لی بھی جاگ لینا ہے, کدے میرے لی بھی جاگ لینا ہے. سارے لی جاگن والے کدے میرے لی بھی جاگ. تو دنیا تے کوئی سوم تے نہیں آیا. اہل علم حضرات تشریف فرمانے الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھو رب نے کدھر بھی سون والے دی تعریف نہیں کی تھی. اللہ جدو تعریف کی تھی جاگن والے دی جڑے او دی یاد وچ جاگ دے. پڑھا قرآن جگراتے والے دی شان ہے جو تسی نہیں بولے پھر کدے پڑھ لواں گے. لنگر کھوان والا کم پھلے بڑا کر دیو بھائی. مینوں پتہ تسی لنگر دے سہارے تے نہیں آئے, پر جیڑا حضور دے لنگر تے پلدا وہ تے بولے سبحان اللہ. وہ ہاتھ چوک کے بھائی اونچا بولو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه سیانے تے صوفیانے دا ترجمہ انج کیتا کہ لگی والیاں دی اکھ نہیں لگدی. لگی والیاں دی اکھ نہیں لگدی. رفیق تو تارے گندا رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے. اللہ فرماتا میں تینوں راتاں سون واسطے نہیں بھیجیا, تینوں رات دیتی ہے سکون واسطے. بھئی سون لے نہیں سکون لے لِتَسْكُنُوا فِيهِ. اللہ نے فرمایا اساں رات نو سکون لئی بنائے, ادھے وچ سکون رکھے. شاجیے تے اللہ والے دسیا کہ کوئی سون کے سکون لیندا ہے, کوئی جاگ کے سکون لیندا ہے. کسے نو رات بستر تے لیٹ کے سکون ملدا ہے تے کسے نو رات مصلے تے کھلو کے سکون ملدا ہے. بھئی کسے نو سکون وچ سکون ملدا ہے تے کسے نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد وچ تڑپ کے پھڑک کے سکون ملدا ہے. سکون اپنا اپنا ہے.
میری ملت نوجوانوں، حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دا دولہ تے چشتیاں دا امام، آپ جا رہے تے گرو نانک سکھاں دا گرو، یہ دونوں بزرگ جا رہے، یا کوئی دو بزرگ کہہ سکتے ہو تسی، مگر میں کتابہ چنہاں دے بارے پڑھیا، تھوڑا اختلاف بھی گرامی قدر حضرات، انہاں دیکھیا کہ رستے چ ایک انسانی کھوپڑی اور اودیاں اکھیاں دے وچ پرندے چنجاں پہ مار دے رہے۔ بابا فرید اس کھوپڑی دے قریب بیٹھ کے رون لگتے۔ گرو نانک نے پوچھا بابا جی رون دے کیوں؟ فرماتے نو پتہ کھوپڑی کی دی حضور کی دی، آپ نے فرمایا جدو یہ زندہ سی تے ایک بادشاہ دی بیٹی سی تے شہزادی سی۔ عرض کی تھی حضور رون دی وجہ کی؟ آپ نے فرمایا کہ نوکرانی ایدی اکھ چو سرما ڈال رہی تھی، ایدی اکھ چب گئی، انہیں اپنے باپ نو رو کے دسیا تے بادشاہ نے نوکرانی مروا دیتی۔ اج رونا اس واسطے ماں کہ اوتھے تے اکھ چب گئی تے نوکرانی مروا دیتی، اج اکھ وچ پرندے چنجا پہ مار دینے تے موڑن والا بھی کوئی نہیں۔ کادے تے مان کرنا بندیا، کیڑی دنیا تے مان کیتی بیٹھے۔ اللہ تینوں تے میں نو جھنجھوڑ کے بار بار آخرت یاد کرا رہے، اس دنیا دی زندگی نو کدرے اپنی پکی زندگی نہ سمجھ بیٹھے۔ نبی پاک نے اپنے صحابی دے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا دنیا تے انج وسیں جویں کو مسافر وسدا ہے، مسافر وسدا ہے۔ حضرت ابراہیم بن ادم ملک بلخ دا تاجدار، عصر دی نماز دا ویلا تے نوکرانی بستر بچھا رہی، بادشاہ وقت دا اس طرح کر کے جدو بستر تے ہاتھ پھیریا تے محملی بستر بادشاہ دا نرم تے گداز بستر، نوکرانی نو خیال آیا کہ پتہ نہیں اس نرم تے گداز بستر تے سو کے بادشاہ نو کیویں دی نیند آندی ہوئے گی، تے دو گھڑیاں لیٹ کے نہ دیکھا، کوئی نہیں ویکھ رہا، سارے دن دی تھکی ماندی نوکرانی جدو بادشاہ دے نرم تے گداز بستر تے لیٹی تو انہوں نیند آ گئی، اکھ لگ گئی۔ تھوڑی دیر دے بعد ابراہیم بن ادم جدو ملک بلخ دا تاجدار اپنے کمرے چایا تے دیکھیا کہ نوکرانی میرے بیڈ تے لیٹی، خیال آیا جے کوئی اور ویکھ لوے تے کی سمجھے گا، جلاد نو بلا کے آکھیا نو ستی نو کوڑے مار۔ جلاد نے آ کے ستی نوکرانی نے جدو کوڑے پے در پے مارے تے او نیندے خمار چہڑ بڑھا کے اٹھی تے روئی جا رہی، چیخاں مار رہی، انہوں پتہ نہیں کہ میں نے مار کیوں پہندی۔ جدو او دا ہوش سنبھلیا تے کوڑے کھاندے انہوں سمجھ آگی کہ میں بادشاہ دے بستر تے لیٹ گئی ساں، اس واسطے میں نے مار پہ رہی۔ اچانک نوکرانی مار کھاندی کھاندی روندی روندی ہس پئی۔ ابراہیم بن ادم بادشاہ نے پوچھیا نالے مارا کھانی ہے نالے ہسنی ہے، کہنے لگی وے بادشاہ آ تیرا بستر بڑا ظالم بستر ہے، میں نو تے تیرے تے ترسے آ گیا، میں اس واسطے پہ ہسنی ہوں۔ بادشاہ وقت نے پوچھا ہسن دی وجہ کی ہے، کہنے لگی بادشاہ میں نو خیال آیا ہے اس بستر تے دو گھڑیاں لیٹیاں، اینی مار پئی ہے، تیرا کی بنے گا، تو تے ساری زندگی گزاری۔ کہنے لگی بادشاہ اے بستر بڑا ظالم، دو گھڑیاں لیٹیے تے اینی مار پہندی، تو ساری زندگی اس بستر تے لیٹدا رہیا، تیرا کی بنے گا؟ تسی بولے نہیں سبحان اللہ، تیرا کی بنے گا؟ تو ساری زندگی اس بستر تے لیٹے ہے۔ نوکرانی نے گل تے کی تھی پکر بادشاہ دے دل تے چوٹ لگ گئی۔ نوجوانوں جدو رات نو بادشاہ وقت اپنے بستر تے لیٹیا تھا جن نیند نہ آوے، ادھی رات تک جاگدا رہیا، راتوں رات ڈھلی تے اچانک چھت تے کسے دے دوڑن دی آواز آئی۔ خیال آیا ادھی رات دا ویلا کہ محل دی چھت تے کسے دی جرت کے بادشاہ دے آرام وچ خلل ڈالے، کون ہو سکدا؟ بادشاہ نے کھڑکی کھولی تے گردن باہر نکال کے چھت وال ویکھ کے کہنے لگا کون ہے؟ چھت تو ایک عجیب مخلوق نے نیچے وال ویکھیا تے انہیں آکھیا بادشاہ ابراہیم بن ادم لیٹ جا، ساڈا اونٹ گواچ گئے تے او پہ ڈھونڈنے آ۔ اونٹ گواچ گئے،
ابراہیم نے تو بول کے کہنے لگے مت ماری گی کدے زمین تے گواچے اونٹ بھی محلہ دیا چھتاں تے لبے نے اونٹ بھی کدے چھتاں تے چڑھے نے او مخلوق بول کے کہنے لگی بادشاہ جے گواچے اونٹ چھتاں تے نہیں نہ لب دے تے محلہ چ ساؤں کے رب بھی نہیں لب دا انج دے نرم بستریاں تے ساؤں کے رب نہیں لب دا ایک اور رات شاہ جی دوسری چوٹ دل تے لگ گئی رات جاگ دی گزر گئی اگلے دن بادشاہ وقت ابراہیم بن ادم تخت تے بیٹھے تھے وزراء عمراء رؤساء درباری سارے بیٹھے اچانک ایک پھٹے پرانے کپڑے والا درویش محل چ آیا اس درویش نے اس طرح کر کے محل چ ویکھ کے نہ تے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ منو کوئی چنگا نہیں لگا ابراہیم بن تڑپ کے آدم کہنے لگے میرے باپ دادے نے خربہ روپے لگا کے محل بنایا تے بابا تینے مسافر خانہ پہ لگ دے بابا بول کے کہنے لگا بادشاہ غصہ نہ کر میں نے دس تیرے تو پہلے سے تخت کون بیٹھا دا سی اکھا میرا ابو اکھا باپ تو پہلے اکھا میرا دادا کہنے لگا دادے تو پہلے کہنے لگا میرا پردادا درویش بول کے کہنے لگا تیرا پردادا کتھے اکھا وہ تے ٹور گئے اکھا دادا کتھے اکھا وہ بھی ٹور گئے باپ کتھے وہ بھی ٹور گیا تے درویش بول کے کہنے لگا ٹور تو بھی جانا ہے تے جتھے ٹک دائی کوئی نہیں کوئی آ رہا کوئی جا رہا ہے انہوں مسافر خانہ نہ آکھاں تے ہور کی آکھاں میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے اے دنیا اے دنیا مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کسے دا کی زور محمد اتھے پکے کسے دا کی زور محمد اتھے پکے ڈیرے لاوے لو بھائی تیسری چوٹ دل تے لگی بادشاہ دے ابراہیم بن ادم چیخا مار کے رون لگ پہ اپنا لباس پھاڑ کے اتاریا شاہی لباس اتار کے تے فقیرہ والی گدڑی پہن لئی فقیرہ والی گدڑی پہن کے تے محل تو باہر آئے تے موڑ کے ایسا کر کے محل والے وے کے فرماتے نے جن نے رکھنا رکھ لوے جن نے رکھنا رکھ لوے میں چلے بادشاہ نے محل نو ٹھوکر باری تے آؤ جا کے دریا دے کنارے ککھاں دی کلی پا لئی ابراہیم بن ادم ہن اللہ اللہ کرنے شروع کر دیتی وقت گزر گیا ولایت دی منزلہ طے ہو گئی او جڑا آپ دا وزیر سی انہیں محل رکھ لیا تے او بادشاہ بن گیا ایک دن او جڑا وزیر بادشاہ بنیا او اپنا لشکر لے کے دریا دے کنارے تے گزریا تے ویکھیا ابراہیم بن ادم دریا دے کنارے بیٹھے تے دریا دے کنارے بیٹھ کے نہ سوئی لے کے تے اپنی گدڑی پہ سین دے دے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آپ اپنی سوئی نہ گدڑی سی رہے او وقت بادشاہ اپنی سواری تو اتر کے زمین تے آیا تے ہاتھ جوڑ کے کہنے لگا سونے تو میرا بھی بادشاہ تے خاندانی شہنشاہ ہے تے کتھے محل کتھے شہزادگیاں کتھے بادشاہیاں تے کتھے ککھاں دی کلی تے گدڑی آپ پہ سینہ ہے سونے آ کے رکھاتا ہی ابراہیم بن ادم نے انہوں تے کوئی جواب نہیں دیتا اپنی سوئی نو دریا وچ سٹیا نالے باز دے کے کہن لگے اے دریا دیو مچھلیوں آ میری سوئی واپس کرے آج دریا دیو مچھلیاں اپنے لباں دے اندر سونے دیاں سوئیاں لگے باہر آئیاں رو کے فرمان لگے سونا تے پیچھے بڑا چھڑے آیا میری لوہے دی سوئی واپس کرے آج او مچھلیاں دی سردار اپنے لباں دے اندر لوہے دی سوئی لگے آئی تے سوئی پھڑ کے فرمان لگے بادشاہ تس او بادشاہی چنگی سہی کہ آ بادشاہی چنگی
بادشاہ رو کے کہنے لگا سونے جس سچی پوچھے تے بادشاہی تے آئی چنگی اوہو چنگے جنہ چھنڈ رکھے اس دھوڑوں ہاتھ پلے. کسے دن نا فارغ وقت ہوئے تو کسے نہر دے پل تے جا کے بیٹھا ہوئے تو وہ جڑا پل دے نیچے تو پانی گزردا نا انہوں اپنی زندگی دے لمحے تصور کرے تے غور کر کے دیکھی بلا جڑا پانی پل دے نیچے تو گزر جاندہ کدے مڑ واپس آئے. بس آ جڑا تیرے سامنے دا موقع پہ چلدا جڑا سانس ایک باری گزر جانا مڑ واپس نہیں آنا. اس سانس نو غنیمت سمجھ انو تسبیح تے دانے سمجھ. ہر سانس کو ہر سانس تے تیرا سانس اندر جاوے تے اللہ باہر آوے تے اس سانس نو ضائع نہ کرے نو تسبیح سمجھ کے پھر ایک بار جڑا سانس گزر گیا مڑ واپس نہیں آنا. اج ہر نوجوان میں نو کہندے آسی صاحب میرا دل کردہ میں نمازی ہو جاواں مگر میں کی کرا میرے کو نماز پڑھی نہیں جاتی. میرا دل بڑا کردہ کو وظیفہ دو سو کو طریقہ دو سو میں نمازی ہو جاواں. یاد رکھو میری ملت نوجوانوں ہر وقت با وضو رہا کرو. یعنی جو ہی ٹوائلٹ جاؤ واش روم جاؤ وضو کر کے باہر آؤ. 2-4 منٹ لگ دیں. اکثر لوگ نماز اس واسطے نہیں پڑھ دے کہ وضو کرنا پڑنا تو جے وضو ہوئے تو پھر بندے نو آپ ہی حیا آؤندی ہے کہ وضو بھی ہے ویلا بھی ہے پڑھ لے. ایک وضو نہ بندہ آسانی نہ 2 نمازاں تے پڑھ سکتا ہے. کوشش کریا کرو ہر ویلے با وضو رہا کرو. اپنیاں تنہائیاں پاک کرو. نیک وہ نہیں ہوندہ جڑا لوگاں جو بیٹھ کے نیک ہوئے. نیک وہ ہوندہ جڑا کلا بیٹھا بھی نیک ہوئے. صوفیاء فرماندے نے اور اہل تصوف نے بھی دسیا اور آج سائیکالوجی والے بھی کہندے کہ جیدہ خیال آوے خواب بھی او دے آوندے نے. جے رات نو سون لگیا انڈیا دی فلم تے گانا سن کے سویں گا تے خواب بھی ڈرونے ہون گے. تے جے خیال مصطفیٰ دا لے کے سویں. شاہ جی صوفیاء فرماتے ہیں کہ درود شریف ایک ایسا چین سسٹم ہے کہ اگلا درود شریف پڑھن تو پہلے پچھلا نبی پاک تک پہنچ جاندہ ہے. ایک محفل چ بیٹھے ہیں ایک مجلس چ ایک نشست چ بیٹھے ہیں انسان درود شریف پڑھدا ہوئے تے فرشتے دی ڈیوٹی ہوندی ہے جو ہی تیرے لمحہ چ درود نکلیا او فرشتہ لے کے مدینے پہنچ جاندا ہے. اگلا فرشتہ کھڑا ہو جاتا ہے کدو پڑے تے لے کے جاؤں. تسی گجر برادری برک برادری سارے زمیندار لوگ بیٹھے ہو. اے سنگل چین سنگل جڑا کسے بھی جانور دے گلے چ پاندے سنگل دی کڑی نل کڑی ملی ہوندی. کتنا لمبا سنگل ہوئے ایک سیرہ ہلائیے تے دوسرا بھی ہلدا ہے. راتی سون لگے کنڈی درود پڑھ کے کھڑکا کے سویا کر کنڈی مدینے بھی کھڑک جایا. غلام پہ یاد کرتا ہے میرا غلام پہ یاد کرتا ہے. باوضو ہو کے پکیزہ ہو کے سویا کر. انڈیا دیا فلمہ تے گانے سندا نہ سو. کملی والے نو یاد کر کے سویا کر. کوئی رات آوے گی نا کہ تو اٹھ کے آنکھیں گے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ سلے علا کہتے کہتے اپنی تنہائیاں پاکیزہ کر. موبائل استعمال کر دیو یاد رکھو نوجوانوں قیامت نو ہتھاں بولنا ہے. اللہ فرماتا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماتا قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے. اللہ میرے توڑے ہاتھ نو قیامت نو پوچھے بندہ تیرنا کی کردہ سی تے ہاتھے نہ کبھے دودھ چ پانی پاندہ سی پٹھے بیگانے بڑھ لیندہ سی نہیں. جدو اللہ پوچھے نا کہ تیرنال کی کردہ سی تے ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی وہ جو بیخدہ سا کدے کدے انگلیاں دے ہوتے تیرا ذکر تے محمد تے درود بھی پڑھ دا سی. کدی ابھی تسبیح پڑھنا تیرے قیامت نو ہاتھ تیرے خلاف گواہی نہ دیں. اللہ فرماتا بندے تو میری بارگاہ چ جھک کے توبہ کرے.
رات نو سون لگے اپنے عملوں دا محاسبہ کر کے سویا کرو کہ اج میں رب دا رزق کنی وار کھادا ہے تے سجدے کنی وار کیتے تسی کہو گے تے سائی گجر برادری نو تے ورک صاحب نو تے فرحان دے بابا جان نو کہ آسی صاحب نو اج تو تھا بلا تے لیا تے پینڈے کیڑے پا لیا سجے اسی تے ایسا کو لچھے دار تقریر سنن واسطے نیٹ بھریا پڑیا ہزاراں تے لکھاں میریاں تقریراں دے نال مینوں ساریاں ہوندیاں نے ساریاں میں کیتیاں مگر میں تیرے دل دے دروازے تے اج ٹھوکر لگا کے تے میں دستک دے کے چلیا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات دل دا دروازہ کھول کے رکھیا جے میں پیغام دے رہا رات نو سون لگے اپنے سارے دن دے عملاں دی توبہ کر کے سویا کر کیونکہ کوئی پتہ نہیں اکھ زمین دے اوتے بند ہوے تے زمین دے تھلے جا کے کھلے قبر چ جا کے اکھ کھلے جدو فرشتے اٹھاون اٹھے حساب دے کئی ایسے سن جڑے کہتے سن میں آسی صاحب کل تو نماز پڑھنی شروع کر دے میں انہاں نوں کہندا سا روزے رکھیا کرو کہندے سن کل رکھیا کراں گا او جنہاں نوں امام مسجد کہندے نے نماز پڑھیا کر کہندے نے قاری صاحب کل پڑھیا کراں گا جہاں قبرستان دے اندر ایک چکر لگا کے آؤ انہاں دی زندگی دی کل آئی کوئی نہ انہاں دی اکھ زمین تے لگی قبر دے جا کے اکھ کھلی ہے انہاں دی زندگی دی کل آئی نہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نے آپ فرما دے نے دن چڑھیا دیگر ویلا تے پنچھی گران آئے تے موت جنال جائے قبرستان بڑے پڑے ہونا دے نال جڑے کپڑے نو وٹ نہیں سن پہن دے اور جنہ دی گردن نہیں سی جھک دی بابا فرید نے فرمایا سی میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لٹ پر شرط ہے میں اپنی نو مار اے میں کیے کدے غور کیتا جے کسے بندے دی انگلی کٹی جاوے تے پنڈ والے پتہ لین جاواں تے او کہندا شکر ہے انگلی کٹی گئی ہے میں بچ گیا لت کٹی گئی میں بچ گیا اکھ نکل گئی میں بچ گیا پتہ لگیا نہ انگلی میں نہ لت میں نہ بازو میں نہ اکھ میں کوئی ہو رہے او مر جائے سمجھ سارا کو جی بچ گیا بول لے ہی نہیں سبحان اللہ میرا جملہ ضائع کر دے او مر جائے نا جڑی میں سمجھ سبو کو جی بچ گیا او میں کی ہے او کوئی مرید گیا نا کسی درویش دی بارگاہ تے جا کے کہنے لگا بابا جی میں نو مرید بناؤ بابا جی نے فرمایا پتر ایک کٹورا پکڑ کاسا پکڑ تے بھیک مانگ کیا ایک سال بھیک مانگ کے آیا تے دروازہ کھڑکایا تے بابا جی فرماتے نے کون کہندا میں فرمایا گل نہیں بنی ایک سال بھیک ہور مانگ کے آ وہ کٹورا پکڑ کے گلی گلی تے بوئے بوئے مانگ کے آیا سال بعد آیا تے پھر دروازہ کھڑکایا مرشد نے پوچھا کون کہندا میں فرمایا گل نہیں بنی ایک سال ہور جا سال پورا بھیک مانگی منگتا بن کے مانگ کے دروازہ کھڑکایا تے مرشد پوچھا کون کہندا سونیا تو ہی تو فرمایا ہون آ جا جدو میں مر جا وہ کو اللہ دے ولی سن انہاں اپنے لباں وچوں کدے لفظ میں نہیں سی بولیا وہ پنڈ دے کسے منڈے نوں پتہ لگا شرارتی سی انہیں آکھیا بابے دے لباں چوں میں لفظ میں کڈھا کے چھوڑ رہی بابا جی مریدین وچ بیٹھے تے کھڑا ہو گیا کہنے لگا بابا جی اے شیطان کیویں بنیا سی او دی ارادہ اے سی ذہنی خیال اے سی کہ شیطان اللہ نے فرمایا سی آدم نوں سجدہ کر کے انہیں آکھیا سی انا خیر من میں اے دے نال چنگا میں نوں سجدہ نہیں کرنا میں کہنے لگا بابا جی شیطان کیویں بنیا سی فرمایا پتر نماز دا ویلا نماز پڑھو پھر دس نہیں
نماز پڑھ کے بابا جی نے سلام پھیری تے فرمایا کنے سوال کیتا سی؟ کہندا میں۔ فرمایا انہیں شیطان بنایا سی۔ بس میں اپنی نو مار کے تے دویں ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دویں ہتھیں لٹ۔ میں اپنی نو چھک جاؤ دی بارگاہ چ نیواں ہو جاؤ۔ اے سفیدے دا درخت سیدھا ہوندا نہ کڑیا تے جدوں کدے رات نو آندھی طوفان آوے تے ویکھیا سڑک دے اوتے بہت سفیدے ٹوٹے ڈگے ہوندے۔ پتہ لگیا جڑی چیز اکڑ جاوے ٹوٹ جاندی تے جنی مرضی طوفان تے آندھی آ جاوے او جڑی گھاس ہوندی ہے او جڑی نکی نکی گھاس ہوندی ہے کدے بھی ٹوٹی ہے کیوں؟ جدوں تیز ہوا چلدی ہے زمین تے لیٹ جاندی ہے۔ پتہ لگیا جڑا جھک جاوے بچ جاندا، جڑا اکڑ جاوے رب دی بارگاہ چ اکڑیا ربے او ٹوٹدا ہے، جڑا جھک جاوے بچ جاندا۔ جے بچنا چاہنا تو جھک جا، نیواں ہو جا، نیواں ہو جا۔ اللہ فرماتا کہ بندیا میری بارگاہ چ توبہ استغفار تے اپنے گناہاں دی معافی منگدا رہیا کر، مینوں رب مان، جھک جا۔ نبی پاک نے فرمایا ابکو فإلم تبکو فتباکو۔ حضور نے فرمایا رونا نہ آوے تے رون والا منہ ہی بنا لیا کر۔ سانو رونا نہیں آندا شاہ جی، اے آ جے نا تے کم مجھ بن جاندا۔ کدے غور کیتا جے ویڑے چ 4 5 6 بچے ہون تے جیڑا بچہ جلدی رو پوے نا ماں او دا بڑا خیال رکھدی ہے۔ گھر چ چنگا چوکھا بوٹی پکی ہوے نا گوشت پکیا ہوے تو بچہ گھر نہ آوے تے ماں چنگی بوٹی او دے لئی سنبھال کے رکھدی ہے۔ دیگر بچے اعتراض کرن کہ اما او دے لئی اے چنگی چیز کیوں رکھی ہے تے ماں کہندی ہے رو پیندا نا۔ پتہ لگ گیا جیڑا روے کم ہو دا ہی ہوئے۔ تو بھی رویا کر، اپنی آنکھیں چ اتھرو سجا، اپنے گناہاں تے نادم تے شرمندہ ہویا کر، او دی بارگاہ چ جھکیا کر۔ حدیث پاک کے چاہندہ قیامت دا دن ہوئے گا تے اللہ ایک گناہگار نو دوزخ دا حکم دے گا، او دوزخ وال ٹرے گا، او دی اکھ دا وال شور مچا دے گا، کہے گا یا اللہ میں دوزخ وچ نہیں جانا، میں نہیں جانا، میں نہیں جانا۔ اللہ فرمائے گا نو واپس لے آؤ۔ وہ انسان واپس آئے گا تے اللہ دی اکھ دے وال حکم دے گا تو کیوں رونا ہے؟ وہ عرض کرے گا کہ یا اللہ میں دنیا تے سنیا سی کہ جدی اکھ وچوں اللہ دے خوف دے نال ایک اتھرو باہر آ جائے تے او دی اکھ دا وال گلا ہو جائے، یعنی مکھی دے پر جنہ اتھرو او دے خوف دا آجے او دوزخ وچ نہیں جائے گا۔ اللہ فرمایا ہاں میرا وعدہ ہے۔ او اکھ دا وال عرض کرے گا یا اللہ بندہ تے گناہگار سی پر میں گواہی دینا ایک دن رویا سی، اے دی اکھ وچ اتھرو نکل کے میرے نال لٹک دا رہا، اے دے اتھرو نال میں گلا ہو گیا سا۔ عرض کرے گا یا اللہ کہ انہیں دوزخ وچ جانا مینوں تے معافی دے دے، میں دے اتھرو نہ گلا ہو گیا سا۔ اللہ فرمائے گا بندے نوں جنت چلا جاؤ، او جنت والے ٹرے گا تے معاشر دے میدان تے رولے پہ جان گے۔ دیکھو کتے بختہ والا ہے، اکھ دا والی بچا کے لئی جانا۔ او دیکھو اکھ دا والی بچا کے لے گیا جائے، اکھ دا وال بچا کے لے گیا۔ اللہ فرماتا ہے توبہ کر۔ کدے غور کیتا ہوئے بندہ توبہ کرے رب دی بارگاہ جھک کے نماز پڑھے دل نوں سکون ملدا ہے۔ اگر پھر گناہ ہو جاوے نا تے شیطان دل چ وسوسہ پاندا ہے ہن کیڑا منہ لے کے رب کول جانا ہے، اج کل توبہ کیتی سی اج پھر گناہ کر لیا۔ اللہ فرماتا بندیا کدھر شیطان دے آنکھیں لگ کے میرا بوہا نہ چھڑ دیویں، گناہ ہو جائے پھر آ جا، پھر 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 ہو جائے پھر آ جا۔ جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی ہے، آ جایا کر۔ جے میرا بوہا چھڑ کے جانے تے کتھے جانے؟ اللہ فرماتا فاولائک یبدل اللہ سیئاتہم حسنات۔ اللہ فرماتا گناہاں دی پرچی تے پنڈا دے وچ ایک پرچی تے کاغذ دا ٹکڑا توبہ دا لے کے آویں، میں تیرے گناہ ہی نیکیاں بنا دیواں گا۔ حاجیو کیسا منظر ہوئے گا محشر دے میدان تے جدوں بندہ گناہاں دے پہاڑ لے کے آوے گا تے انہاں گناہاں دے پہاڑاں وچوں ایک پرچی توبہ دی نکل آوے گی۔ اللہ فرمائے گا سارے پہاڑ نیکیاں بنا دیو۔
جڈا وڈا گناہگار اوڈا ہی وڈا نیکوکار ہے۔ آسان کر کے عرض کرا، حضرت عمر فاروق دا دور خلافت ایک نوجوان شراب دی بوتل ہاتھ چ پکڑی، شراب دے نشے چ دودھ مدینے دی گلی چ جا رہا۔ کئی نوجوان شراب نو معاذ اللہ علیہ باللہ فیشن سمجھ کے پیندے ہیں۔ میں کتاب اچ پڑھیا کہ شراب اس وقت تک شراب نہیں بندی جب تک وچ شیطان پیشاب نہ کرے۔ شراب ادو شراب بندی جدو شیطان پیشاب کر دے۔ ام الخبائث گناہاں دی ماں ہے۔ وہ نوجوان شراب دے نشے چ دھت مدینے دی گلی چ جا رہا تے سامنے او حضرت عمر فاروق آ رہے۔ علامہ صاحب جدو اس نوجوان دی نگاہ حضرت عمر فاروق دے چہرے تے پئی تے اودر نشہ ہی اڑ گیا۔ انہوں خیال ہے جی حضرت عمر فاروق نے شراب دی بوتل ویکھ لی تے مینوں نشے دی حالت چ دیکھ رہا تے عمر دی تلوار نے کدے اپنے تے بیگانے دا فرق تے نہیں کیتا، انہیں تے گردن اڑا دینی۔ انہیں دائیں بائیں ویکھیا کو گلی ملے تے دوڑ جاواں پر کوئی گلی نہ ملی تے تانوں پتہ جدوں بندے نوں کوئی رستہ نہ ملے پھر بندے نوں رب دا راہ ملدا۔ او بڈھا بابا جڑا 90 سال ہو گئے کدے مسیتے نہیں نہ آیا، جدو پتر دھکے مار دے تے نوہاں دھکے مار دیاں پھر وہ مسیتے آ جاندا ہے تے اللہ فرماندا ہے ہن بھی آ گیا قبول ہے۔ فیکٹری جو 5 چھٹیاں کر لئیے پکی چھٹی ہو جاندی ہے۔ اللہ فرماندا حاضری لگوا جا میں ساریاں غیر حاضریاں حاضری لا دے مانگا۔ وہ نوجوان نے ویکھیا گلی تے کوئی نہیں، ادھر حضرت عمر فاروق قریب آ گئے، انہیں شراب دی بوتل دینا اس طرح کر کے چادر لپیٹ لی۔ ادھر حضرت عمر فاروق قریب آ گئے، وہ دی اکھ چ اتھرو رو گیا آسمان بلوے کے کہنے لگا کدے آج بچاویں، آج کدے بچاویں میں توبہ کرنا، آج مینوں عمر دی تلوار کھولوں بچا لے۔ عرض کردہ نیلی چھت والیا میرے گناہ منا تیرا کی بگڑیا ہے، عرض کردہ یا اللہ کی کرنوں کنڈائی لگ دینے کہ پھلا والے درختانوں پھالی لگ دینے، میں تے گناہ دے کنڈے بیج بیٹھا تو رحمت دے پھلا والا ہے، یا اللہ رحمت دے پھل لئی جا معافی دے دے۔ رو رو کے عرض کردہ ہے میں انا تے دل کنے رستہ تے کیویں ربے سفالا دھکے دیون والے بوتے تو ہاتھ پکڑن والا۔ انہیں رو کے جدو توبہ کی تھی نا پکی توبہ توبۃ النصوح، ادھر حضرت عمر فاروق نیڑے آ گئے۔ آپ نے پتا سی یہ شراب پیندا عادی یہ شراب پیندا، قریب آگے فرماتے ہیں کتھوں آ رہے ہیں؟ ایسی حضرت عمر فاروق دی حیبت دے دل تے چھائی نہ تے دے لبا چو ڈر تے خوف نہ نکل کے کہندے حضور میں دودھ لے کے پیاوندا سا۔ کی لے کے؟ حضرت عمر فاروق فرماتے ہیں دودھ کتھے؟ کہنے لگے جی آ بوتل ہے۔ فرما بوتل تے چادر کیوں لپیٹی؟ او حضور دودھ گرم بڑا سی نا۔ فرما چادر کھول، اور نالے چادر کھولے تے نالے رو کے آسمان وال ویکھ کے آکھے کدے اج بچاویں نا، کدے اج بچاویں۔ لدے کے والے جدو حضرت عمر فاروق نے ویکھا نے چادر کھولی تے نیچے بوتل تے بوتل وچ گرم گرم دودھ۔ حضرت عمر فاروق نے بوتل پکڑی تے ایک واری بوتل وال تے ایک واری اودے ول ویکھ کے فرمان لگے بوتل بھی شراب والی ہے، وچ بھی شراب سی، پتہ تینوں بھی ہے پتہ مینوں بھی ہے۔ سچی دس کیتا کیا؟ دودھ ویکھے اودی بھی چیخ نکل گئی تے رو کے کہن لگا کچھ نہیں کیتا اوندا ترلائی کیتا۔ حضرت عمر نے پھڑ کے انہوں سینے لا لیا، فرمایا آج تیری توبہ نے دس دیتا ہے جے سچی توبہ کری ہے جڑا شراب دا دودھ بنا سکدا ہے او گناہاں دیاں بھی نیکیاں بنا سکدا۔ انجی توبہ کرے تے بندہ
انجی انسان دیا گناہ دیا بھی نیکیاں بن جا دیا پر توبہ سچی کرے روزانہ توبہ کر کے سویا کرو ہن میرے کو دو واقعات نے جڑے میں فرمائش ہوئی فرحان دی فرمائش ہے کہ او سنا کے جانا جاگ دے ہوتے سنا دے صبح نماز پڑھو گے پڑھے آجی آج جنہیں محفل آئے ہو کدے سویرے فجر ویلے آنے آجو خدا دی قسم چکے کنا توڑے پیڑ تینیاں رحمتہ وسن توڑے کل گنیاں نہ جاؤں سویرے مسجد بھی انجا آباد کرے آجی فجر دی نماز پڑھو ساری نماز پڑھو با جماعت پڑھو کہ تسی چاندے ہو توڑے دل تے بیڑے آباد ہو جب خدا دا بیڑا آباد رکھو ایڈی سونی تسا پنڈ والے مسجد بنائی انہوں آباد کرو فرحان نے انٹرنیٹ تے واقعہ سنیا سی اج میں بہت دیر بعد انہیں میں یاد کرایا کہ بھی سنایا جی حضرت دانیال علیہ السلام ایک دن جنگل چ گزرے تھے آپ نے ایک انسانی ڈھانچہ دیکھا ہڈیاں دا ڈھانچہ وہ دے قریب ایک پتھر تے تحریر لکھی آپ نے پڑھی تے تحریر لکھی کہ انہیں لکھیا کہ میں وقت دا بادشاہ میرا نام ہے سمسام وہ ایک بادشاہ سی جنہیں باغ ارم بنایا سی زمین ہوتے باغ ارم انہیں جنت سنی کہ جنت اللہ نے بنائی انہیں آکھا میں بھی زمین تے جنت بنانی ہے خدائی دا دعویٰ کرنے والا تھے انہیں زمین تے جنت بنائی تو دا نام رکھیا باغ ارم اس سمسام بادشاہ نے لکھیا کہ میں باغ ارم بادشاہ دا بنان والے دا پڑپوتا ہوں کہنے لگا میری 1700 سال عمر تے لکھے کہنے لگا میں اپنی زندگی 1200 کماریاں لڑکیاں نہ شادی کی تھی 4000 شہر آباد کی تھی بڑی اللہ نے دولت دیتی تھی اتنی لمبی عمر دیتی کہ میں خدائی دا دعویٰ کر بیٹھا کہندہ ایک دن میں اپنے لشکر دے نالے سے جنگل چو گزر رہا تھے میں لشکر تو بچھڑ گیا ہن میری حالت ہے کہ میں 1700 سال عمر پان والا بکھا مر چلے میرے کل کھامل لی اس ویلے کچھ نہیں نہ پین واسطے پانی ہے تے میں مردہ اس پتھر تے تحریر لکھ کے چلیا کہ دیکھو پڑے گا نا کہنے لگا کہ میں مردہ لوگوں نے کہہ چلیا کہ آج میرا مردیاں دل پیا کردہ کاش میری کوئی ساری بادشاہی لے لے میں ایک گھٹ پانی پلا دے کہنے لگا اس دنیا دی زندگی تے مان نہ کری ان الانسان لفی خسر انسان گھاٹے چ جا رہے کہنے لگا اس میری ساری زندگی تے بادشاہی دی اوقات ایک پانی دے گھٹ تے مٹھی جوان جتنی بھی نہیں میرا دل کردہ کہ میرے کو سارے موتی تے ہیرے تے جواہرات تے میرے خزانے لے لے میں ایک مٹھی جوان دی تے ایک گھٹ پانی دے دے گرامی قدر حضرات دنیا دی زندگی دی آئی حقیقت ہے اللہ فرماتے نو کھیل تماشا سمجھی انہوں کوئی اپنی آخرت نہ سمجھ بیٹھی تیرا اصلی مکان کدرے ہو رہے او دی تیاری کر آخری فرمائش ہے کہ حضرت داہیہ قلبی والا واقعہ سنایا جائے یہ جاگ دے ہوتے میں سنا دینا بھائی تھوڑا جا ہو رچا بولے آج میں نے الحمدللہ 22 سال گزر گئے خطابت کر دے ہند سے دنیا میں گلی گلی پھر کے بیخ لیں میرا تجربہ ہے کہندہ تو سا زور کوئی نہیں لایا تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ فرشتے اگلے سال بھی چھوک کے توڑے پینڈ بال ویکھاں تو ایک دوسرے نو کہنا آؤ پینڈ سی جتے نبی دا میلاد ہویا تو سنی سبحان اللہ کہہ کے گئے سان حضرت داہیہ قلبی والا واقع بڑا معروف بھائی پاکستان دے ہر خطے میں روزانہ سنانا پہندا ہے نبی کریم علیہ السلام ایک دن مدینہ طیبہ دی گلی چ جا رہے تھے کہ سونا جا نوجوان ملیا علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماتے ہیں اتنا حسین سی کہ اپنے چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں اتنا حسین سی کہ جس قبیلے چ گزردا سی عورتاں دروازے پیچھے چھپ کے اودہ رستہ اڑیک دیاں سب نبی کریم علیہ السلام نو سونا لگا تے رات نو میرے نبی نے سجدے چو دے واسطے دعا کی تھی عرض کی تھی اللہم مرزق لسلامہ دہیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن لئی بنایا انہوں میری غلامی عطا کر میں نو جنت وارث بنا دے
رات نو دعا کی صبح داہیا قلبی روندا ہی میرے نبی دے قدمہ چا گیا تے آ کے عرض کردہ سونیا اے مدینے دے قریب ایک گاؤں ہے تے میں اس گاؤں دا سرداراں 700 افراد دے قبیلے دا سرداراں کہنے لگا کہ میں پھلاں دے باغاں دا مالک ہاں اپنے علاقے دا نمبردار تے چودھریاں سونیا میں او پیغام سنن آیا جڑا اللہ نے دے کے بھیجے نبی کریم نے خدا دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا عرض کی تھی سونیا میں کلمات پڑھ لوں مگر میں گناہ ہی نہیں کی تے اللہ معافی نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہدا انہیں کلمہ پڑھیا مسلمان ہو گئے پھر رو رہے حضور فرمایا داہیا ہن کیوں رونا ہے عرض کی تھی سونیا اجے بھی ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا فرمایا او بھی سنا عرض کی تھی میں جڑے قبیلے دا سردار ہاں اسی بیٹیاں نو زندہ ہی دفن کر دینے تے پتر پال لینے تے میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا شاہ جی آج بھی کئی ظالم ایسے نے کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں یا کے بعد دیگرے ہو جانا تے کہندے نے بڑا افسوس ہویا تو ہڈے گھر پھر بیٹی پیدا ہو گیا پر تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا ایسا قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں قرآن چا اللہ نے دھیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد چ کیتا نبی کریم زاروں کے تار رون لگ پہ جبریل آئے تھے عرض کی تھی سونیا رو نہ تے اللہ کہندے نو کہہ دیو کہ پچھلے گناہاں دی معافی ہے آئندہ نہ کری داہیا پھر رو رہے حضور فرما ہن کیوں رونا ہے معافی مل گئی عرض کی تھی سونیا اجے بھی ایک گناہ یاد تیرے رب نے او نہیں معاف کرنا میرے کریم نے فرما او بھی سنا عرض کی تھی سونیا میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے دور دراز کسے ملک وچ کئی سال لی تجارت لے جا رہا اپنی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے میں جدو گھر دا دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیئے تو کون ہے میں پوچھا تو کون ہے اور دھیاں والے ہونا دھیاں نو پیواں تے بڑا مان ہوندہ جی کدے غور کیتا جے کو بھائی اپنی بہن نو جھڑک مار دے تے وڈیرا جا باپ تڑپ جاندا تے کہندا خبردار میری دھی نو کو جھڑک نہ مارے تہاڈا کچھ نہیں کھاندی اے پیو اجے جوندا ہے اس ویلے دھیاں دے مان پیواں تے ود جاندے عید دن بھی آ جاندے اے بھابیاں تو ڈردیاں ویراں تو کچھ نہیں مانگدیاں بڑے باپ تو مانگدیاں کیونکہ دھیاں دا مان ہی باپ ہوندے عرض کی سونے جب میں دروازہ کھڑکایا تھے کہ چھوٹی جی بچی باہر آئی میں پوچھا تو کون ہے وہ بچی جی نے باپ اپنا جے ویکھیا بھی نہیں بڑے مان نہ کہنے لگی وے آن والے میں اپنے بابا دی بیٹی ہوں میں اپنے ابو دی بیٹی ہے میں سے گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونیا میرے لباں جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک عرض کی تھی کملی والے میں نہ آکھیا بچی نے میریاں لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں وے بابا میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کیتی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھیا کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مارینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے اتنی پیاری بچی میرے خون نے کھولا ماریا دل کیتا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگاں نے آکھنا ہے ساڈیاں دفن کردا رہیا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں بیوی نو یا کہنو تیار کر دفن کرے آواں کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے عرض کیتی سونیا دی ماں نے قدم پھڑ لے تے کہن لگی دایا مرینا ایڈی ماں مر جائے گی عرض کیتی سونیا بیوی نو دھکا ماریا اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے ہوں او بیٹی راج میرا منہ چم دی ہے
मैनू प्यार कर दी नाले कहती है बाबा किते टुर गया से मैं ते तेरिया रामा उड़ीक दी रही हूँ ते बाबा आगे मैनू खिलौने लै दे बाबा नवे जोड़े लै दे आ जाना के चलने अर्द की सोने मैं बच्ची नल बोल दई नहीं औलादा वाले अज भी अद्धी रात वेले बाप घरे आवे पुत्र सौ जांदे अज भी धियां प्यों दियां रावां उड़ीकदियां ने अज भी बाप घरे आवे कोई नसीबा वाला पुत्र बाप दे सीने लगदा होए अज भी धियां दौड़ के प्यों नूं जफ्फे मार लैंदियां ने अर्ज कीती सोनिया जंगल आया हो मैं बच्ची नूं धुप्पे बिठा के ओदी कबर खोद रहा हूं ओ बच्ची अपने दुपट्टे नाल मेरा पसीना साफ कर दी है मैनू पानी पिलांदी है नाले कहंदी बाबा छावे आ जाओ बड़े सालां दा थके आया है आजा घर चलने अर्ज कीती सोनिया मैं बच्ची नल बोल दई नहीं कमली वाली आ जड़े वेले कबर तैयार हुई बच्ची करीब आई नानू खबर च धक्का मारे बच्ची दियां चीखां निकल गई मैं मिट्टी पांदा रहा निके निके हाथ जोड़ ले ते कहन लगी बाबा मारी ना मैं ते तेरी रावा वेखदी रही हूं वे बाबा मारी ना मैं तेनों वाजा मारती रही हूं अर्ज कीती सोनिया मैं मिट्टी पांदा रहा हाथ जोड़ के कहन लगी बाबा मारी ना जे मेरी सूरत चंगी नहीं लगी कदे सामने नहीं आवांगी वे बाबा मारी ना मैं जोड़े भी नहीं मंगदी बाबा खिलौने नहीं मंगदी बाबा मारी ना मैं नाउन के भी नहीं जाती बाबा मारी ना अर्ज कीती सोनिया मैं मिट्टी पांदा रहा ओ बाबा बाबा कर दी रही अर्ज कीती सोनिया मेरी रात दी नींद मुक गई दिने दा आराम खत्म हो गया मेरी रात दी नींद मुक गई अज भी रात न लेटना कन्ना चोदियां बाबा बाबा दियां बाधाएं होंदियां ने अर्ज कीती सोनिया ने निके निके हाथ जोड़े ने कहन लगी बाबा ये भी नहीं कहती मारी ना तेरी बेटियां मार जा पर जाती बाहर दस जा मेरा कसूर की है अर्ज कीती सोनिया तरस ना आया मैं मिट्टी पांदा रहा बच्ची ने रोकया समावन बल बैठे आओ कहन लगी नीली छत वाले आओ इन्हां बेटियां नूं पैदा ही क्यों करना है कदों तक मरदियां रवांगियां कहन लगी रब्बा न सुनिया तेरा एक नबी आना है उन्हें आके बेटियां नूं सीने नाल लाना है कहन लगी बे आने वाले आओ जरा जल्दी आ जादियां मर चलियां नी अर्ज कीती सोनिया बच्ची दफने हो गई मेरे आका ना रहे सरकार दी दाढ़ी मुबारक तरे हो गई सहाबा धाड़ा मार के रो रहे किसी ने आख्या दाइया चुप कर जा क्यों पिया नबी नूं रुलाना है मेरे आका ने फरमाया दाइया एक बारी फिर उस बेटी दी गल सुनो जेड़ी मुहम्मदियां उड़ी कई कर दी टुर गई मेरे आका ने फरमाया दाहिया फिर एक बार फिर उस बेटी की गल सुना दाहिया कल भी दूसरी बारी गल सुनाई मेरे नबी फरमाया एक बारी फिर सुना तीन बारी गल सुन के रसूल अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सुनो जेड़े बेटियां नाल प्यार नहीं करते मेरे आका फरमाया जिन्हों रब दो बेटियां दे
ایک حدیث وچ فرماتے 3 بیٹیاں دے امام ترمذی فرماتے ہیں میرے نبی فرمایا جنوں رب 2 بہناں دے یعنی جدے تے بہناں یا بیٹیاں دی ذمہ داری آ جائے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہناں پیار کر کے انہوں جوان کر کے دی شادی کرے فرمایا جنت چ قیامت نو میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا بالی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آ گئے حضور آئے تے باپ جنت دا دروازہ بن گئے حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بن گئے حضور آئے تے بیٹیاں تے بہناں جنت دی راہداری تے ٹکٹاں بن گئے بس جس ویلے تشریف لے آیا کل عالم دا بالی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی میری ساری تقریر دا نچوڑ نوجوانوں میں فکر آخرت کرو اس دنیا چل رہا ہے کہ آخرت دی تیاری کرو دنیا داری نو دین دے تابع کریے تے وہ بھی دین بن جاتا ہے دنیا داری کرو مگر دین دے تابع تے حضور دی سنت دے مطابق کرو 5 وقت نماز پڑھو صبح اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو رزق حلال کماؤ اپنے رزق کی جو اللہ دی بارگاہ بھی پیش کریا کرو اپنی مساجد نو علماء نو پیران نظام سادات کرام دا بزرگاں دا ادب تے احترام کرو چھوٹیاں نال شفقت کرو یہ دین دا خلاصہ ہے اپنی بیٹیاں نال پیار کرو اپنے رسول عربی صلی اللہ علیہ وسلم دی اہل بیت طہارت صحابہ کی بات اولیاء دا ادب تے احترام کرو اللہ تبارک و تعالی دی بارگاہ اقدس وچ دعائے اللہ میری تہاڈی حاضری نو قبول فرمائے محمد فرحان اور انہاں دے تمام بزرگ جنہاں نے بڑے تجھ کو احتشام البافد اہتمام کیتا اللہ تمام نو برکات عظیم عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ سلام پڑھ کے بھئی دعا مانگ کے جائے ہو تو لنگر لے کے جانا ہے آسی صاحب قبلہ نو کسی نے نہیں ملنا لاہور جانا ہے بابا جی نے رستہ چھڑ دینا عمیر بیٹا سلام ملنا نہیں بھئی سلام پڑھو